بیلیو، آہ ویڈیو تھوڑی جیہی وکھیا تے مڑ اگاں گل کرنے آں۔ یار سرگودھے آلے بھائی، مینوں اک گل تے دسو، ایہہ جس ٹائم زباناں ونڈیندیاں پئیاں ہن، ساڈے وڈکے کیہڑی کوڑی گھٹی کھا کے گئے ہن، بئی اتنی کوڑی زبان ساڈی۔ کوڑی مطلب کڑوی۔ ایہہ رولا نا، میں ہن کوڑی پیا آہدا، بھاویں کوئی بندہ سمجھ لوے اوہ کوڑی پیا آکھدا کردا۔ نہیں جے اسی کسے نوں سلام لویے تے انج لگدا بئی گال کڈھی اے۔ کوئی رل مل کے ایہدا حل کڈھیے، کوئی ایہدا کوئی طریقہ ڈھونڈو۔ باقی دنیا بڑی ترقی کر گئی اے، کوئی ایہدے چ کوئی تھوڑی جیہی کوئی مٹھاس کسے پاسوں پائیے۔ ایہہ بہوں کوڑی نیں، خدا دی قسم اے۔ کسے بندے نال، ایہہ کل سبزی آلے نال میں گل پیا کردا، بئی نہیں ایہہ ریٹ صحیح نہیں۔ اس آکھیا، سرکار شاہ جی، تسی غصہ کائیں توں پئے کردے او؟ مینوں تے انج لگدا تسی ہن مارسو مینوں چنڈاں۔ حالانکہ میں صرف ایہہ آکھدا پیا بئی کوئی تھوڑے جیہے پیسے گھٹا۔ سرگودھے دا اک بھرا اے اور اس ویڈیو بنائی اے، اوہ آہندا اے کہ سرگودھے دی بولی بڑی کوڑی بولی اے۔ تے گزارش ایہہ ہے کہ کسے وی، کدی وی زبان دے اتے، ضروری نہیں کہ اپنی زبان دے اتے، کسے دوجے دی وی زبان دے اتے کدی وی کوئی ویڈیو بناؤ تے اوہدی ریسرچ ضرور کرو، کسے کول جانکاری، کوئی انفارمیشن ضرور لوو، مڑ اس دی ویڈیو بناؤ، کیونکہ کئی دفعہ چیزاں وائرل ہو جاندیاں نیں اور کئی دفعہ فیر ریفرنس دے طور دے اتے یوز ہوندیاں نیں، ورتیندیاں نیں۔ پہلی گل ایہہ کہ جیہڑا وی بندہ پنجابی زبان دے حوالے نال ویڈیو بناوے، کوئی وی لاگ بناوے، اوہنوں گزارش ہے کہ پہلے پنجابی زبان دے حوالے نال کوئی اس دی تاریخ، اس دے حوالے نال کوئی ڈائلیکٹس وغیرہ دے حوالے نال کوئی انفارمیشن، یا کجھ لوک جیہڑے پنجابی زبان دے حوالے نال ریسرچ بیسڈ بولدے نیں، گل بات کردے نیں، اوہناں دی ویڈیوز ویکھ لو، اس توں بعد تسی ضرور بناؤ۔ ایسا نہیں کہ نہ بناؤ، ضرور بناؤ۔ ویکھو، تسی اسی سارے رل مل کے ہی اپنی زبان، اپنی سبھیاچار، اپنی بولی، اپنا کلچر، اوہدی گل بات کرنی ہے۔ میری گزارش صرف اتنی ہے کہ بغیر سوچے سمجھے یا بغیر جانکاری دے نہ گل کرو۔ میں صرف ایہہ گزارش کردا پیا، کیونکہ جیہڑیاں چیزاں بغیر انفارمیشن دے، بغیر معلومات دے شیئر ہو جاندیاں نیں، اپلوڈ ہو جاندیاں نیں، اوہ مڑ ریفرنس کئی دفعہ لوک بنا لیندے نیں اور اوہ لوکاں نوں کئی دفعہ مڑ شرمندہ کردے نیں۔ ہن بھائی گل کیتی ہے کہ سرگودھے دی کوڑی بولی ہے۔ پہلی گل ایہہ کہ ایہہ ویکھو کہ سرگودھا جیہڑا ہے اوہ کس ریڈیس دے وچ آؤندا پیا، کیہڑے دائرے دے وچ آؤندا پیا، یا اوتھے کیہڑا جیہڑا ڈائلیکٹ بولیا جاندا ہے پنجابی زبان دا، اوہ کتھوں دی لے کے کتھوں تک بولیا جاندا ہے۔ ہن گل ایہہ ہے کہ جیہڑا ڈائلیکٹ ایتھے سرگودھے دے وچ بولیا جاندا ہے، اوہنوں تسی شاہ پوری آکھ لو، رچناوی یا جٹکی جھنگوچی لہجہ وی آکھیا جا سکدا ہے۔ جھنگ توں لے کے جھنگ، ننکانہ صاحب، شیخوپورہ، فیصل آباد، ساہیوال، سرگودھا، منڈی بہاؤالدین، گجرات دا واہوا حصہ، اس توں علاوہ جناب خوشاب، اوکاڑہ، حافظ آباد، پنڈی بھٹیاں، چنیوٹ، ایہہ سارا مطلب اک ریڈیس جیہڑا ہے اوہ بندا پیا یا اک پٹی جیہڑی بندی پئی ہے۔ ایتھے مخصوص لہجہ تھوڑے بہت فرق دے نال، کوئی تھوڑا بہت گھٹ ودھ، کوئی تھوڑا جیہا فرق اس چیز دا تے بولیا جاندا ہے۔ ہن آ جاندی ایہدی کڑواہٹ دی گل کرنے آں کہ کتنی اک کڑواہٹ جیہڑی ہے اوہ اس لہجے دے وچ موجود ہے۔ لہجے یا زباناں کدی وی کڑویاں نہیں ہوندیاں، کوڑیاں نہیں ہوندیاں۔ لوکاں دے اپنے رویے جیہڑے ہوندے نیں اوہ چنگے یا ماڑے، کوڑے یا مٹھے ہوندے نیں۔ غصے دے وچ، لڑائی جھگڑے دے وچ لازمی گل ہے بندہ گال کڈھدا ہے، مار کٹائی دی زبان اگر فیر اس نوں اپنی چنگی زبان نوں وی بنا لیندا ہے تے اس نوں تسی ایہہ نہیں آکھ سکدے کہ یار ایہہ زبان ہی کوڑی ہے۔ لازمی گل ہے کہ جس ویلے کوئی ہور صورتحال ہوسی، اس ویلے اوہی زبان بندے دی مٹھی ہو جاسی۔ ہن تسی ایہہ ویکھو کہ اسی لہجے نوں بولن والے جیہڑے لوک نیں، اوہناں دے وچ بابا گرو نانک صاحب جیہڑے نیں، ننکانہ صاحب پیدا ہوئے، ایہی لہجہ اوتھے وی بولیا جاندا ہے۔ ایہی لہجہ بابا گرو نانک صاحب دا ہے۔ اور وارث شاہ اسی لہجے دے وچ ہیر رانجھا لکھی، وارث شاہ صاحب۔ اس توں علاوہ اپنا صائبہ مرزا اس لہجے دے وچ لکھی گئی۔ اور انہاں ہی علاقیاں دے اندر رہن والے کئی لیجنڈز نیں۔ ایجوکیشن وچ ایتھے بہت زیادہ کم ہویا ہے، بہت سارے معاملات نیں یار، بڑے لیجنڈز بیٹھے نیں۔ تے فیر کسے بندے نوں کوئی حق نہیں اپڑدا کہ اوہ جناب ایہہ آکھے کہ بولی بڑی کوڑی ہے یا ایتھے دے لوک بڑے کوڑے نیں۔ تے اگر ایتھے دے لوک کوڑے ہوندے تے ہیر رانجھا یا صاحباں مرزا یا ایہہ اوہ کجھ داستاناں نیں جیہڑیاں مطلب اوپن ہوئیاں یا لوکاں دے سامنے نیں، ہور وی کئی چیزاں ہو سکدیاں نیں۔ اور تسی ایہہ ویکھو کہ ایتھے دے جیہڑے فنکار اے، کئی فنکار نیں، منصور ملنگی صاحب، اللہ دتہ لونے والا، ہور کئی، طالب حسین درد صاحب سمیت ایہناں علاقیاں توں تعلق رکھن والے لوک نیں، ایہہ لہجہ ورتن والے لوک نیں، اور اوہناں نوں پوری دنیا دے وچ سنیا جاندا اے۔ اتنے کوڑے لوک ہوندے تے کون سندا؟ اور ایڈی کوڑی اگر ایہہ زبان ہوندی تے ساڈی جیہڑی شاعری یا ساڈے جیہڑے گلوکار گیت جیہڑے نیں اس شاعری دے اتے، اس بولی دے اتے دے وچ گاندے نیں، اوہناں نوں کون سندا؟ میں صرف ہتھ بنھ کے صرف ایہہ گزارش کرنا کہ بھراواں، ویڈیو ضرور بناؤ، منع نہیں کر رہیا، اور میں منع کرن والا ہوندا وی کون آں؟ مینوں کوئی حق نہیں پہنچدا۔ ہاں، لیکن جس ویلے میری بولی یا کلچر یا تاریخ دے حوالے نال غلط چیزاں پھیلائیاں جاسن، اوتھے فیر میرا حق بندا اے کہ میں بولاں، گل کراں۔ تے گزارش ایہہ اے، ویڈیو ضرور بناؤ، کلچر دے حوالے نال، بولی دے حوالے نال، تاریخ دے حوالے نال، لیکن پہلے اوہدی انفارمیشن لوو۔ جیہڑے لوک ریسرچ بیسڈ کم کردے نیں، اوہناں the research جیہڑی اے، اس نوں پڑھو یا اوہناں لوکاں نوں سنو، اگر کسے ریسرچ بیسڈ ویڈیو، وی لاگ اگر بنایا تے۔ تے بولی جیہڑی اے ساڈی، اوہ بالکل وی کوڑی کوئی نہیں۔ اور ہاں، نال آخری جاندیاں جاندیاں گل ایہہ کہ اسے طرح ویکھو کہ ہن جس طرح ہن میں بھائی دے اگینسٹ ایہہ چیز کیتی اے کہ بھائی نے اک غلط چیز کیتی۔ ہن کئی لوک ساڈا جیہڑا لہجہ اے یا جیہڑی ساڈی پنجابی زبان، اوہنوں جانگلی وی کئی واری لوک آہندے نیں۔ اسی اس دی مذمت وی کرنے آں کہ بھائی نہ، اسی کوئی جانگلی شانگلی نہیں۔ اپنا عاقب ستیانوی صاحب جیہڑے نیں، اوہناں تے بلکہ ایہدے اتے شعر وی لکھیا کہ تے ہن تے جنگل وسا لینے اساں، ہن تے سانوں جانگلی نہ آکھو۔ تے آکھن دا مطلب ایہہ ہے کہ ضروری نہیں ہوندا کہ جیہڑی لوک گھٹ انفارمیشن دے وچ گل کر جاندے نیں، اوہ سچ ہووے۔ ہن ساڈے جیہڑے پڑھے لکھیا طبقہ ہے ساڈا، جیہڑا اس ویلے ایسے لوک نیں جیہڑے تنظیماں دے نال جڑے نیں، اوہ لوک ساریاں نوں ایہہ منع کر رہے نیں بھائی، میرے سمیت، کہ بھائی نہ جانگلی تسی اپنے لہجے نوں آکھو، جانگلی اسی نہیں آں، ٹھیک ہے؟ جانگلی لفظ آؤندیاں ہی ذہن دے وچ اک الٹریٹ تے جناب غیر تہذیب یافتہ تے اک جانگلی جیہے اک بندے the concept یا اوہدا اک امیج ذہن وچ آؤندا ہے۔ تے مہربانی کرو، بغیر تحقیق دے یا اس دا نتیجہ ذہن وچ سوچے بغیر گل نہ کرو۔ بہت شکریہ۔